اسی سفر میں تو پرماتما کی قربت ہے کہ یا حساب تو کل 14 میری جنت ہے تذکرہ عظمت سنا دینا آج کوئی شبیر دا فاطمہ دے لاد لے زینب دے سابن لیلا زینب دے سابن دا قائل تقدیر دے سارے جہاں دے پیر دا کربلا وچ عشق دا گھر سارا پنڈا تے گیا دیکھے جو کچھ کول سی اللہ تو سب کچھ لے گیا سبحان اللہ دیکھے جو کچھ کول سی اللہ تو سب کچھ لے گیا ہے کدی طاقت کے ہتھاں تے بچڑے وار دے ہے کدی طاقت کے ہتھاں تے بچڑے وار دے اک دو کی کون ہے جو سب دا سب پروار دے حوصلے ویکھے نے اے شبیر جی سرکار دے ایک دے من لگیاں من گئے پیغمبر پٹیاں کربلا وچ یار دوراں یار تے ستی سبحان قاسم عباس قاسم عباس نے دیکھے نا صاحب نور وعدے اکبر تے اسگن پھر بھی شان پھر بھی شاہ نہیں بولیا کربلا میدان وچ سودا سرانا تو لیا ککھ بھی نہ رہ گیا ککھ بھی نہ رہ گیا ککھ بھی نہ رہ گیا لب تک نہیں سید بولیا امام علی مقام والا حسین بادشاہ بولے نے قربانیاں دیندے نے تے جے بولے تے بول کے فرماندے کی نہیں بولے تے دیکھ کے سب کچھ کہنے لگا پیارا میں بھی دتا تیرا دتا تیرے اوتے وایا اللہ فرماتا ہے جبریل چیز پہ چلے جلدی جا جلدی جا جلدی جا کائنات کے ذرے ذرے تے جا کے اعلان کر دے مولا کیڑا اعلان کرا اللہ فرماتا ہے کہہ جا کے
لكن میرا ایمان میں سی جو اگر اس ٹائم وہ ہو ہی جاندا نا وہ بیچ میں تے وہ بہت نال بڑا خوش قسمت بھی ہو جائے سی ایک کام اس کام 45 منٹ بادشاہ کے سامنے آیا اس تے اللہ 45 منٹ کسی پاس ایک پاک محمد والے محمد نے کلمہ رکھ کے پھر جانا تھی میری ایمی کو بھی 40 منٹ بعد میں اس کی میں کہ جی بنوا تو میں وقال لك ان تتحدث عن المعلمه التي تتحدث عنها محمد نہ ایک بخشے حسین چاہے تو ساتھ Oh, yeah.
ਇਹ ਪਰਚਾ ਮੈਂ ਲਗਵਾ ਕੇ ਲਿਆਉਣਾ ਤੇ ਕਰਾਂਗਾ ਕੀ ਤੇ ਕਿੱਥੇ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੇ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ